اپنی پئی ہوئے گی جدو نامہ اعمال کوئی کسی نو یاد نہیں کرے گی. تو دوسرا عند المیزان جدو ترازو چ رکھ کے نامہ اعمال تولیا جانا ہے ایشا ادو کوئی کسی نو یاد نہیں کر سکے گا. وہ میزان کی ڈاگ ہونا ہے اج ایڈے کو ساڑیاں ترکڑیاں نے. حافظ ابن حجر آندے نے میزان ایڈا وڈا ہے کہ وہ ایک پلڑے چ 7 زمیناں تے 7 آسمان جو انہاں دے ماں بہن ہے نا ایک پلڑے چ رکھ دیتا جائے گا جگہ پھر بھی باقی ہوئے گی. تے جبریل مقرر ہوئے گا انہوں چکن واسطے. جبریل فرشتیاں دا سردار اس میزان. تے اگلی گل بھی سننا لیجئے اس طرح نال ہی نا کرسی ڈٹھی ہوئے گی بڑی VIP کرسی وہ تے آمینہ دے لال براجمان ہو میزان دے نال. اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا اللہ نے اسی اپنے نبی نو شاہد بنایا. شاہد دا معنی کی ہے گواہ. گواہ کی نو آندے نے جنہاں تصدیق کرنا لا گواہ انہوں ہی آندے نے پیا واقعہ میں اپنی آنکھاں نہ ویکھیا ایویں ایویں ہوندا اینو تصدیق کرنا. آقا کرسی تے بیٹھے امتی آئے گا نماز لے کے تصدیق آمینہ دے لال کرن گے پھر ترازو چ جائے گی. تے جے دنیا چ حنفی نماز پڑھ کے آ گئی حنفی نماز کی تصدیق محمد نے نہیں کرنی وہ امام ابو حنیفہ ہی کرے گا. یہ حملی نماز پڑھ لی شافی پڑھ لی میرے بھائی تصدیق آقا دی ہونی. نماز ہو پڑھو سلو کما رأیتمونی اصلی نماز ہوئے پڑھو جویں منو پڑھ دیا ویندے. اگر محمد جیسی جائی دا نا حج کرنے واسطے رانا صاحب نے بھی پتہ ہے اتنے جا کے نا حنفی حج ہے حنفی حج جویں حنفی نماز نا حنفی حج بھی. انا للہ میں ایک مولوی مفتی نو کیا میں کیا تے آیا کلمہ کدا پڑھے اے نبی دا میں شرم نہیں ہوندی کلمہ نبی دا پڑھ کے حنفی حج بیان کرن دے کہ امام ابو حنیفہ دا کلمہ پڑھنا پھر مرزیہ نے صرف انہاں دا قصور ہے انہاں نبوت دا دعویٰ کر لیا تو نبوت دا دعویٰ نہیں کیتا کسر تے تو ہمیں کو نہیں چھڑی. پیغمبر دی حدیث دے مقابلے دی اندر کسے امام دا کال پیش کرنے والا وہ پیغمبر دی نبوت دا غدار ہو سکتا ہے ختم نبوت دا حقدار نہیں ہو سکتا. انہیں نبی دی بات دے اندر کسے دوسرے دی بات نو شریک کیتا ہے. ختم نبوت کی ہے نبی دی ذات جیسی کائنات کسے دی ذات نہیں سونے محمد ورگی کائنات